أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعز من تشاء وتذل من تشاء چھت عرفان جٹ استاد عمران جٹ ڈنگا اے جی موراں لگن لگیاں نے جی اچھا یا دوریاں موراں ٹھیک ہو گیا ٹھیک ہے جی ٹھیک ٹھیک ہے مٹی دی مور دوجیاں ٹھیک ہے ٹھیک ہے مادی جی نمی پاؤن لگے ہیں پچھلی باری پنٹی لئی ایک دی مادی نمی پائی ایک میٹی دی مور دی جی ٹھیک سارے کیا دو دیاں جی ٹھیک ہے جی ٹھیک لو جی موراں لگ گئیاں نے پانچ مادیاں نے ایک سوری چھ مادیاں نے تے ایک نارے اے جڑی پیچھے مادی بیٹھی ہے اے اسی اج نویں پائی ہے جی اے مادی پچھلی پڑک تے پننٹی لئی سی تے اے مادی نویں پائی ہے جی اے چھ مادیاں تے ایک نار ہاں جی بھاجی مورا لگ گئی نے کہڑی چھت منصف آئے ہو پچھلیاں مورا چیک کر لیا نے کمیٹی دی مور بھی چیک کیتی ہے